السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ حضرات و حاضرین،
بند کرو ٹھوک ٹھوک جیڑی بند کرو کام کر لو جزاک اللہ اللہ تمہیں برکت دے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری آواز تھوڑی ٹھوس کرو صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں اپنے پاک پیغمبر اپنے سوہنے نبی تے درود و سلام پہنچائے صاحبوں ساتھیوں مسلمان بھائیوں آج دے جمعہ المبارک دے خطبہ دے اندر میرے بھائیاں نے میرے دوستاں نے میرے ذمے جو بات لگائی میں انشاءاللہ العزیز اس مختصر وقت اندر کوشش کراں گا کہ تواڈے تک قرآن اور حدیث دیاں باتاں میں پہنچا سکاں سنا سکاں اللہ سنا کے عمل دی توفیق دے دے میک دی آواز بداؤ میک تو میرے بھائیوں بزرگوں عزیز دوستوں میرے پیارے بھائی رائے محمد حسن کھرل صاحب نے میرے پیارے بھائی محمد ابو بکر صاحب نے دیگر جماعت دے احباب رفقا نے میرے ذمے عظمت والدین دے حوالے نہ عنوان سونپیا میں دعا کراں گا شاہا جنہ جنہ دے ماں باپ فوت ہو چکے نے اللہ سب دی بخشش فرما تواڈے پنڈ رواج نہیں آمین آکھن دا میں شاید جڑے کھرل برادری ہوں جی ڈاڈی ہوندی ہے میں تے کھرلاں تو جی بڑا ڈرنا وا اللہ پاک تواڈے تے رحم فرمائے حالی بھی آمین نہیں آکھی چلو اللہ تواڈے تے رحم نہ فرمائے تے جتیاں ہی اللہ تواڈیاں چکا دے آندے نے آمین غلط کام تے آمین تے ساڑی بڑی جلدی نکل دی ہے یا اللہ انہا سارے آدھا آنا بیٹھنا سننا سنانا قبول فرما لے تو میرے بھائیوں بزرگوں عزیز دوستوں انتہائی قابل صد احترام عزت مآب میری ماؤں بہنوں بیٹیوں جنہ جنہ دے ماں باپ اس دنیا تو جا چکے نے میرا مالک انہا سارے آدھے کبیرہ صغیرہ گناہ معاف فرما کے اللہ جنت دا مہمان بنا دے پیارے بزرگ بابا جی جلال اور امیر صاحب اللہ انہوں نے بھی جنت اعلیٰ مقام عطا فرمائے میرے پیارے بھائی محمد یار
اللہ اپنی رحمت نال اونا دی قبر نو جنت دے باغاں چو باغ بنا دے۔ میرے بھائیو، فیصل آباد تو نکلو یا اپنے اس پنڈ چو قدم بار کڈو، رستے دے اندر سڑک تے جاندے ہیں، ایک گڈی دی بیک سائڈ تے لکھیا ہوندا ہے ماں تجھے، ایک بندہ بولا یا دو بولے، ماں تجھے سلام۔ تھوڑا جہا ہور اگے جائیے، بیک سائڈ تے جلی حروف اور موٹے حرفاں نال یہ لکھیا ہوندا ہے ماواں ٹھنڈیاں چھاواں۔ تھوڑا جہا ہور اگے جاؤ، لکھیا ملدا ہے ماں کی دعا جنت کی ہوا۔ تھوڑا جہا ہور اگے جاؤ، لکھیا ہوندا ہے یہ سب ماں کی دعاؤں کا اثر ہے۔ تھوڑا جہا ہور اگے جاؤ، لکھیا ہوندا ہے یہ صلہ ماں کی دعاؤں کا ہے۔ اور اگے نکلو، تھلے لکھیا ہوندا ہے ماں جنت ماں کے قدموں کے نیچے ہے۔ اسی طرح اسٹیج تے آ جاؤ، علماء کرام بڑی معذرت نال بڑے ادب نال جس آیت مبارکہ دی میں تلاوت کی تھی، اس سے آیت دی تلاوت ہوندی ہے تے بیان کیتا جاندہ ہے ماں دا بچھوڑا، یا بیان کیتا جاندہ ماں دی عظمت، ماں دی شان۔ میرے بھائیوں، بعد اس اسٹیج تے کھلو کے اے بات کہیں دے نے ماں مری تے رشتے سیر نافر لاؤ۔ تھوڑی تھوڑی زبان میں انشاءاللہ تو تنگ نہیں کردہ زیادہ، گرمی اگئی بڑی ہے۔ ماں مری تے رشتے کی خیال ہے؟ ماشاءاللہ میرے بزرگ نے چٹیاں چٹیاں داڑیاں آلے انہوں نے پوچھو ہم ماں دے مرن تو بعد رشتے مک جاندے نہیں مک دے، جھوٹ ہے بہت بڑا۔ میں سوال کراں گا ماں جدو دنیا تو گئی، اگر او دا باپ زندہ تے نانا موجود ہے، اگر ماں تے موت آ جائے، او دے مرن تو بعد او دے بھائی ہون تے ماموں موجود نے، اگر بہنا ہون تے خالہ موجود ہے، یعنی کہ رشتے مکے نہیں۔ جیڑا بندہ ایک اوے رشتے ٹوٹ گئے مک گئے، غلط بیانی کر رہا، جھوٹ بول دا، بلکہ تھوڑا جہا ہور اگے چلیے، جذبات دے اندر بڑے لال پیلیاں ہو کے مولانا کہندے نے ممبر تے چڑھ کے اس بات دا اعلان کر دینے کہ دوستا ماں دے مرن تو پہلا پہلا میں تینوں ایک کام دسنا او کر جاویں۔ کی مطلب کہ ماں دے مرن تو پہلا مر جاویں۔ میں پوچھنا چاہنا کہ اے خود کسی دا مشورہ دے رہا ہے، یہ مطلب موت رب نے آن دی ترتیب رکھی ہے، پہلے باپ، پھر او دی گھر والی، پھر اللہ نے اولاد دیتی، بڑا بیٹا، چھوٹا بیٹا، چھوٹی بیٹی، پھر بیٹی یا بڑی ہمشیرہ، چھوٹا بھائی، یعنی آن دی ترتیب ہے، جان دی ترتیب کوئی نہیں۔ کوئی اج ٹریا، کوئی کل ٹریا، اے دنیا مسافر خانہ، سچی گل کی آن والا آیا،
تے جدوں جا رہا ہے ایک دن میں ایک دوست کو پوچھیا سوال کردا اپنے باپ دے کولوں کہندا ابو جی فصل لائی دیئے فصل پک جاندی ہے جدوں فصلاں پک جاندیاں نے دھوپ دی شدت حدت فصل وڈ دتی جاندی ہے آخر وجہ کی ہے جواب آیا بیٹا تو اپنی زندگی دے اندر پکیاں فصلاں اجڑدیاں ویکھیاں کپیندیاں کٹیندیاں ویکھیاں میں اپنی زندگی دے اندر کچیاں فصلاں اجڑدیاں ویکھیاں کچیاں فصلاں مالک نو وڈدیاں ویکھیا تو میرے بھائیو میں سوال کرانگا کہ اس دنیا دے اندر باپ بہت بڑی ہستی دا نام ہے ماں بہت بڑی شخصیت دا نام ہے ماں بھی عظمت والی باپ بھی عظمت والا باپ بھی شان والا ماں بھی مقام والی باپ دا ادب ضروری ماں دا احترام بھی ضروری یقین جانو ماں باپ بڑی عظمت دا نشان ہے ماں باپ ہون تے بندہ خوشحال ہے ماں باپ ہون گھر اندر آسانی ہے ماں باپ ہون گھر اندر سکون ہے ماں باپ ہون گھر دی اندر آرام ہے ماں باپ ہون گھر اندر بڑا چین بڑا قرار عیداں شبراتاں بڑیاں خوشیاں نے ماں باپ نہ ہون تے ویرانہ ہی ویرانہ اداسی اداسی یہ پریشانی ہی پریشانی ہے تو بہرحال میں گل جڑی کر رہا سا کہ دنیا کہیں دیئے ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہو جاندی چھاں در در دے تکے پیر انہانو مر جے ہو جس دی ماں شاعر دا کلام ہے شاعر دے اپنے جذبات نے لیکن میں کہنا کہ ماں دے جان تو بعد او تکے نہیں پیندے جڑے باپ دے جان تو بعد ٹھڈے وجدے نے اللہ ہر ایک دے باپ نو سلامت رکھے تو آج میں عرض کرانگا ماشاءاللہ ساڑھے بھی کوئی ایسا نہیں میری ماما بہنہ بیٹیاں چھوٹے چھوٹے بچے انہوں ماں دی عظمت تے یاد ہے کچھ دن پہلے ایک دن منایا گیا جنہوں مدر کہیں دینے مدر ڈے یعنی ماں دا دن ماں دی عظمت دا دن بھائیو باپ بھی بڑی شان والی چیز ہے اسا منیا بہت کام میں آؤ ذرا پھر دوبارہ میں محبت نال گل کرا کہ دنیا کہیں دی یہ باپ ماں تجھے سلام تے باپ دیواری ڈانگ ابے نو ڈانگ تے اماں نو سلام اے کیوں ہویا انجے وجہ دی کی بنی کہ اسا توانو غلط دسیا ٹھیک نہ دسیا ماں دی عظمت دسی یہ باپ دی عظمت نہیں دسی اس وجہ تو روڑے بن گئے معاشرے اندر آؤ ذرا سب تو پہلے نمبر تے میں گل کرا پہلا باپ ہے کہ ماں ہے آواز نہیں ہے پکی گل ہے پہلا باپ اے پھر باپ ہار پا کے ٹریا توڑے علاقے تے رواج نہ ہو پیسے آلے ہار پا کے جانا پیسے آلے ایڈے ایڈے لمبے ہار اے پا کے جانا تے جناب گانے سیرے بن کے جانا یہ توڑے وچ رواج ہے اللہ انہا رواجہ تو توانو محفوظ فرمائے تے توانو محمدی غلام اللہ بنا تو میرے بھائیو پہلا باپ تے پھر ماں باپ کرو تھولا بن کے گیا ادھا نکاح پڑھایا حضرت مولانا میں صاحب نے جدو نکاح پڑھایا تے انہیں آکھیا جی منو قبول ہے میں اپنے نکاح واسطے اس عورت دا جناب وعدہ کر لیا عہد کر لیا اپنے عقد اندر انہوں لے لیا اپنے نکاح اندر حق مہر دے دیتا گھر آئی آن والی آہستہ آہستہ ایک وقت آیا اے بن گیا باپ تے او بن گئی ماں جنہیں میرا تیرا ماں باپ اللہ جنہ دے فوت ہو گئے نے جنت دے جنہ دے زندہ نے اللہ انہوں نے سلامت رکھے تو میرے بھائیوں پہلا آیا باپ پھر آئیے ماں بولے نہیں پہلا باپ پھر کون ماں عزیزان من آ میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم نے اعلان فرمایا میں قرآن دیا
تین چار آیات پڑھاں گا اللہ عمل دی توفیق دے دے اللہ دا قرآن وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا میرے عقیدہ انہا لفظات غور کرنا میرا اللہ اعلان کر رہا ہے میرا خالق اعلان کر رہا ہے میرا مالک اعلان کر رہا ہے پہلا فیصلہ پہلا حکم تے پہلا آرڈر میرے اللہ نے فیصلے کیتے نے فیصلے میرے عقیدہ اے فیصلہ دین والا کون ہے میرا اللہ تیرا اللہ میرے عقیدہ کون اللہ رب دے قرآن دی تلاوت کرا اللہ الذي خلقكم ثم رزقكم ثم يميتكم ثم يحييكم هل من شركائكم من يفعل من ذلكم من شيء سبحانه وتعالى عما يشركون میرے عقیدہ میرا اللہ تیرا اللہ آپ اعلان کردہ تے پہلا حکم پہلا فیصلہ پہلا آرڈر فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ میرے عقیدہ پہلا فیصلہ پہلا حکم پہلا آرڈر کیے کہ عبادت کی دی کرنا اور مسلمانوں بندگی کی دی کرنا دعا کرنی ہے اولاد منگنی ہے کدے کولو منگنی ہے اللہ کولو میرے عقیدہ رزق دیاں ضرورتاں پہ گئیاں کدے کولو منگنا اللہ کولو تینوں عزت دیاں ضرورتاں پہ گئیاں کدے کولو منگنا اللہ کولو میرے عقیدہ کون اللہ جدے بارے قرآن دی تلاوت کرا اللہ دا قرآن پڑھا تاکہ ایمان تازہ ہو جائے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد میرے عقیدہ قرآن دی تلاوت کرا ایمان تازہ ہو جائے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر ہر شیء قدر قدیر ہے تو پھر کہہ دو ہر شیء قدر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا اب بیت اللہ نو ٹون آیا تو ابابیل نو حکم سنا دینا او منہ وچوں کہیں کر کیر دینے تو اونا دے بم بنا دینا مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سنڈ تے کیڑی لڑا دینا بھلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ساڑا سارے آندہ خالق کون ہے ساڑا سارے آندہ مالک کون ہے ماں دے شکم تو لے کے آج دن تک روزی روٹی دین والا کون ہے اللہ ہر ایک نو عزت دے وے اللہ بیماریاں دوے شفاما دے وے تے اللہ انہا سارے آتے رحم فرما دے اللہ جتنے میرے بھائی بزرگ ماما بہنا بیٹیاں اللہ انہا سارے آنو جدو اپنے کل کھڑنائی تے زبان تے کلمہ توحید ہوئے
اللہ تیرے نبی دی سنت دے پابند ہون، ذرا کہہ دو آمین۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، میرے اللہ دا فیصلہ آیا، میرے خالق نے اعلان فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ میرے اپیرا پہلا فیصلہ، پہلا حکم تے پہلا آرڈر عبادت کرنی ہے، کدی کرنی ہے اللہ دی۔ میرے اپیرا سجدہ کنوں کرنا ہے اللہ نو، جبین نیاز کی دے اکے جھکانی ہے، ذرا محبت نال بار دا محلہ بولے اللہ اللہ۔ میرے اپیرا دوسرا آرڈر، دوسرا فیصلہ اور دوسرا حکم میرے اللہ دا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میرے اپیرا میرے اللہ کے آؤ کہ ماں باپ نال احسان کرنا، ماں باپ دے نال نیکی کرنا، ماں باپ دی تعظیم توقیر احترام کرنا۔ میرے اپیرا اے دوسرا فیصلہ، دوسرا حکم تے دوسرا آرڈر، توجہ کرنا انہا لفظاں وال۔ جنہوں دوسرا آرڈر آیا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ذرا انہا تے غور کر دے جانا۔ پہلا فیصلہ عبادت دا، دوسرا فیصلہ ماں باپ دے نال نیکی کرنا، ماں باپ دی عزت کرنا، ماں باپ دا احترام کرنا، ماں باپ دیاں خدمتاں کرنا۔ میرے اپیرا جنہوں آکھے ابا بالوالدین احسانا، اگے کی آکھے آؤ اگلی گل بھی ماں باپ دے بارے آکھیے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما۔ میرے اپیرا میرے اللہ کے آؤ انہاں دعاں وچوں بڑھاپے دے اندر تیری ماں آ جائے یا تیرا باپ آ جائے یا دعاں جو ایک ہوئے یا دوویں بڑھاپے دے اندر انہاں نال کی سلوک کرے گا۔ میرے اپیرا رب دا قرآن کہہ رہے ہیں فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ۔ میرے اپیرا ہما یہ مطلب کی آیا تیرا باپ اور تیری ماں ہے۔ میرے اپیرا قرآن دی اس آیت دی تلاوت کی دی جاندی ہے اور دسیا کی جاندہ کلی ماں دا ادب، کلی ماں دیاں عزت۔ میری بھی ماں ہے وے تیری بھی ماں وے، پر میں عرض کرانگا یہ جڑا باپ ہے اتنیاں عظمتان دے کیا کہنے، اتنیاں شاناں دے کیا کہنے۔ میرے اپیرا باپ دی عزت کرے کر، باپ نال پیار کرے کر۔ میرا خالق کہندا انہاں کے افوی نہ کرنا وَلَا تَنْهَرْهُمَا، انہاں نو چھڑک نہ دینا۔ یہ تیرا باپ اور تیری ماں، انہاں نو چھڑکی نہ، انہاں نال غصے تے نال نہ بولنا۔ میرے اپیرا اگلے الفاظ کینے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں نال جدوں میں گل کرنی ہے با ادب ہو کے کرنی ہے، بڑی عزت بڑے احترام نال کرنی ہے۔ خدا نقشہ ایک آیت پڑھ کے عرض کراؤ، حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو مخاطب کیتا، اپنے باپ نال گلاں کیتیاں، اپنے باپ نال باتاں کیتیاں۔ آکھے آیا اباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ بزرگوں ایتھے میرے کول آ جاؤ، ایتھے اگے آ جاؤ، اللہ تمہیں جزا دے، اللہ برکت دے۔ بزرگوں اگے بٹھا دیو جگہ بہترین ہے۔ ایتھے میرے کول آ جاؤ چاچا جی، میرے کول آ جاؤ، میں تانوں کڈی محبت نال دعوت دے رہے ہاں، تسی پھر بھی ایدے کول ہی بہ رہے ہو، پتہ نہیں انہیں فلم بنانی ہے تواڈی تاں واسطے۔ یا اللہ انہاں سارے بزرگاں نو ایمان والی، سلامتی والی، عافیت والی لمبی عمر عطا فرما۔
ہولی جی نہیں پیار والی آمین کہو یا عزیزان من آ میرے آ مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا میرے عقیدہ انہاں نال گل کرنی بڑے ادب بڑے احترام نال حضرت ابراہیم علیہ السلام دا اور عقیدہ اور باپ دا اور عقیدہ حضرت ابراہیم علیہ السلام دا مذہب اور انہاں دے باپ دا مذہب اور پر باپ نو آواز دیتی تے کی آکھیا یا ابتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابتی انی قد جاءنی من العلم یا ابتی انی اخاف میرے عقیدہ انج پیار نال گل کرنی باپ نو اس طرح اکھڑ کے نہیں پہ جانا تیرے باپ آکھیا پٹھے لے کے آؤ تو آکھیا انہ دی نہیں ہویا آؤ پہنے اس طرح باپ نال گلہ نہیں کرنی آؤ باپ دے کے اچھی نہیں بولنا میں نہیں کہنا رب دا قرآن کہہ رہے اُفِّلَّكُمْ انہا کے اُفوی نہ کرنا انہا کے اچھی بولنا تے دور دی گالے اُفوی نہ کرنا میرے عقیدہ اس جگہ تے ماں باپ دا تذکرہ اللہ دے قرآن دا دوسرا مقام پڑھنا چاہنا پنجواں پارا سورہ نساء دی تلاوت کراؤ میرا خالق اعلان کر دے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا عبادت کی دی کرنی اللہ دی وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اللہ کہتا میری عبادت اندر شرک نہ کری شرک نہ کری کون کہہ رہے ہیں اللہ اس آیت اندر بھی پہلا حکم کیے کہ عبادت کی دی کر بولے نے کی دی کر اللہ دی عبادت کرنی ہے اور شرک نہیں کرنا بابا جی نے ترجمہ انج کیتا توجہ علم پڑھے اسرا نہ ہو من تے چڑے ہو من اصل کمینے او پتل کدی سونا نہیں بندہ تے بھاویں چڑھیے لال نگینے او سوم کو لو کدی صدقہ نہیں ہوندہ تے بھاویں ہون لکھ خزینے او بلے آباج تو ہی بابا جی بلے سانے آکھے آؤ او بلے آباج تو ہی دے جنت نہیں ملنی دے بھامے مریے وچ مدینے توحید تو بغیر جنت نہیں ملنی اس واسطے اگلی گل وال چلیے اس آیت سورہ نساء پنجواں پارا رب نے کیا عبادت میری کر شرک نہ کری اگے کیا کیا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا ادھا ہون ترجمہ داڑی منہ کوئی دوست میرا بھائی ادھر بیٹھا ماشاءاللہ وہاں ٹیٹ موچھے دی میں ادھے کوئی پوچھنا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا کیا ادھا ترجمہ اے وے کہ ماں دی عزت کرو تے باپ نال اچھا نہ بولتے چھاڑیا ادھا ترجمہ اے ہوئی ہے نہیں کیوں نہیں وَبِالْوَالِدَيْنِ ادھا مطلب والدین باپ اور تیری ماں حضرت شیخ
حضرت شیخ محترم ماشاءاللہ تہاڈا بھی اٹھا ایک اپنا ہی ہے اللہ تہاڈے علم وچ عمل وچ حلم وچ عمر وچ اللہ برکتاں فرما دے ماشاءاللہ ایڈی سونی تانوں اللہ نے ٹکی دیتی ہے سونی داڑھی تے سونے کپڑے ماشاءاللہ اللہ پاک تہاڈی گھڑی نو بھی سلامت رکھے تے گھڑی گھڑی تہاڈے تے بھی اللہ رحم فرمائے آخر ساڈے عالم نے ذرا سارے آمین کہہ دے عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا اس جگہ تے پہلے اپنی عبادت تے بعد دے اندر وبالوالدین احسانا میرے اپیرا پہلا پارا سورہ بقرہ میرے اللہ نے اعلان فرمایا تے کیا کیا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تعبدون الا اللہ میرا بھی سلفکار انہا لفظات غور کرنا میرے اللہ نے اس جگہ تے پھیرا کیا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا بنی اسرائیلیاں کنو عہد لے آؤ آکھیا عبادت میری کرنا اور اس تو بعد آکھیا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا میرے اپیرا ماں باپ نال احسان کرنا میں 3 آیتاں دی تلاوت کی تھی آؤ تھوڑا جیا ہو رکھے چلیے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا حبیب خدا احمد مجتبہ کل آیا ساقی کوثر کل آیا ساقی محشر کل آیا اور مسلمانوں ایک کون آیا ذرا توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا دے پیارا صحابی آیا اندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکھیا سونیا میں سوال کرنا میرے پیغمبر آکھیا سوال کیے اندہ ای الاعمال احب الاللہ اور مسلمانوں میرے پیغمبر دا صحابی اندر آقاؤ کڑے آمال کھڑیاں نے کیاں کہ جڑیاں اللہ نو بڑیاں پسند تے محبوب نے میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا میرے پیغمبر میرے آقا نے کیا کھیا اور میرا مسلک میرا عقیدہ اور دل نبی دے پیار کولوں رج دائی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب دائی نہیں اور سونے نبی دی زبان ساٹے واسطے قرآن اسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الصلاۃ لوقتها الصلاۃ لوقتها انج لگدا سلا اگاڑا اور سلا اگاڑے دا ایک کون ہے اکھیاں تو معصور تے نبی نال حافظ عبد الوحید ربانی رحمت اللہ علیہ رحمت واسعہ میرے عقیرہ حضرت حافظ عبد الوحید صاحب کہندے ہوندے سن 5 ویلے رب دی نماز پڑھ بندے آؤ 5 ویلے رب دی نماز پڑھ بندے آؤ شیطان آکھے لگ کے نہ جاویں سولی ٹنگے آؤ 5 ویلے رب دی نماز پڑھ بندے آؤ صحیح وقت تے جو نماز نہیں ادام دے اللہ دے رسول کو لو مرتبے نہیں پام دے تمہیں پڑھ رنگ جا رنگ رنگ جا محمدی چے رنگیا الصلاۃ لوقتها صحیح وقت نماز ادا کرنا یہ عمل کنوں پسند ہے بولے نہیں پنجابی دی مثال ہے ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں اللہ سانو وقت تے نماز پڑھن دی توفیق عطا فرما عزیزان ایمان میرے مسلمان ویران
میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور دا ترجمہ انج سمجھ لو میرے اقیرہ اول وقت نماز ادا کریے حکم رب دا کدے بھولاویے ناؤ میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈ لاؤ تے پیارا صحابی بولے آؤ اندہ سہنیوں پھر کڑا عملے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قال بر الوالدین میرے اپیرا ماں باپ دے نال احسان کرنا نیکی کرنا میں تین ایتا پڑھیاں تے ایک حدیث عرض کی تیئے میرے اپیرا اس حدیث اندر پہلا نمبر اللہ دی عبادت اور بعد دے اندر ماں باپ نال نیکی کرنا میں ہن دوسری روایت تیرے اکے رکھا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام مسجد نبی دے اندر آئے نے میرے اپیرا پہلا قدم اٹھایا میرے پیغمبر آکھیا آمین دوسرا قدم اٹھایا پھر فرمایا آمین آکھیا سہنیا وجہ کی یہ اج تو پہلا اسا کئی دفعہ وکھے آؤ کئی بار وکھے آؤ کہ ممبر دے قدم ٹکایا کدے آمین آکھیا نہ وکھے آؤ میری سرکار آکھے آؤ جبریل آیا انہیں آکھیا اللہ او دا بیڑا غرق کر دے اللہ نو تباہ و برباد کر دے جنہی زندگی دے اندر رمضان المبارک داؤ مہینہ آیا تے رب نو راضی نہ کر سکے آؤ عبادات نہ کر سکے آؤ ادا احترام نہ کر سکے آؤ اپنے اللہ نو خوش نہ کر سکے آؤ میں آکھیا آمین پھر میرے پیغمبران دینے کہ جبریل آکھے آؤ اللہ او دا بیڑا غرق کر دے اللہ نو ہلاک کر دے اللہ نو تباہ و برباد کر دے جدی زندگی دے اندر ماں باپ آئے نے باپ آیا یا ماں آئیے یا دو میں آئے نے انہاں دیا خدمت نہ کر کے اللہ دی جنت حاصل نہ کر سکے آؤ انہاں بیڑا بھی غرق ہو جائے تے میں آکھیا آمین اس حدیث اندر بھی پہلے اللہ دی عبادت دا تذکرہ بعد اندر ماں باپ دی خدمت دے عزت دا تذکرہ میرے یقینہم تیسری روایت میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا تے جانی سارو میرے پیغمبر تے فداکارو ذرا انہا لفظہ تے غور کر دے جانا منو یاد آیا میں اظہار کر دے آؤ میرے پاک پیغمبر جناب محمد پھر کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دی زبان چو نکلے ہوئے الفاظ کیسے پیارے الفاظ نے اللہ سانو سارے انو محمدی بنا دے پھر کہہ دو تے میں عرض کرنا چاہنا باپ ماں تے باپ دو میں شان با حضرت آدم علیہ السلام نو اللہ بنایا تے بعد اندر کنو بنایا ماں حوا پہلا کون آیا باپ آیا پھر کون ماں آئی اللہ سنو ماں باپ دا ادب کرن دی توفیق دے دے ان وقت تھوڑا رہ گیا ذرا باپ دی گل میں کراں تاکہ ایمان تازہ اللہ ہور کر دے اللہ سب دے ماں پیانو سلامت رکھے عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تیرا بدا قرآن آیا میرے آقا میں دنیا تو سنے آؤ کہ باپ دا دل بڑا سخت ہے میں دنیا تو سنے آؤ کہ ماں سنتے نازک ماں تیری بڑا نرم دل باپ دلات دے بارے بڑا پیار دے محبت برا دے لے میرے آقا میں تیرے اکی رب دا قرآن رکھا حضرت نوح علیہ السلام رب دا قرآن اعلان کر دے وقال ارکبو میرے اقیرہ ایک قوم حضرت نوح علیہ السلام میرے اللہ دا حکم میرے اللہ دا آڈر میرے اللہ دا پیغام آیا آکھیا میرے نوح طوفان آن والا میرے پیغمبر دے قلب اطہر تیرا بدا قرآن آیا حضرت نوح علیہ السلام اس طرح ہاتھوں اٹھائے نے وانا جناب ونادا اللہ دے قرآن نے نقصہ کھتے آؤ حضرت نوح علیہ السلام ہاتھوں اٹھا کے کہندے نے ربی لا تذر علی الارض من الکافرین دیارا
حضرت نوح علیہ السلام آکھیا اللہ میں دن دیاں اجالیاں دے اندر رات دیاں تاریکیاں رات دے اندھیریاں دے اندر اللہ سفر تامی اللہ میں ہر وقت تیرے وال بلایا اللہ لیلا و نہارا میں تیری دعوت دیندہ رہا تیری عبادت دی طرف بلاندہ رہا میں تیرے در تیری چوکت وال صددہ رہا میرے اقیرہ اج کی آکھیا اللہ 950 سال دا عرصہ گزر گیا میں تیری توحید دیاں دعوتاں دیتیاں پر انہاں منیا کوئی نہ اج میں کہنا ربی لا تذر علی الارض من الکافرین دیارا اللہ انہاں نو ہلاک کر دے اللہ انہاں دا بیڑا غرق کر دے اللہ انہاں نو تباہ و برباد کر دے اللہ انہاں دیاں نسلاں مکا دے اللہ انہاں نو نیست و نابود کر دے یہ دعا کرن والا کون ہے حضرت نوح علیہ السلام میرے اللہ کے آنو آج تو کشتی تیار کرنی شروع کر دے میرے تیرا بیڑا تیار ہو گیا کشتی تیار ہوگی واقعہ بہت لمبا میرے اللہ کے آنو ہر جان دا دو جوڑے بٹھا لے ہر چیز دا ایک جوڑا بٹھا لے اگر بندر تے بندری بٹھا لے اگر جناب خنزیر تے خنزیر نہیں ہر چیز دا جوڑا جوڑا اتھے اندر سوار کر لے پر مسرک نو اے دے اندر سوار مسرک نو اے دے اندر سوار نہیں کرنا کون جڑا میری ذات و صفات اندر کی کردہ شرک کردہ انہوں اے دے اندر سوار نہیں کرنا جڑے میری عبادت کر دے نہیں انسان او تے یا دوسریاں میریاں مخلوقاں دو بٹھا لے جوڑا جوڑا بٹھا لے لیکن مشرک نہ بٹھانا تے میرے پیغمبر دے قلب اطہر تے رب دا قرآن آیا حضرت نوح علیہ السلام اس طرح ہاتھ اٹھائے تے رب کو لو مانگ لیا اللہ عطا کر دیتا ایتھے کی ہویا کہ سامنے ویکھیا نظر پئی تے کون ہے سکا بیٹا سکا پتر توجہ کرے آج گھر وال اپنے گھر وال کہ ساڑیا گھراں دی تباہی بربادی اکثر عورتاں دی وجہ تو بھی ہو جاندی اگر ماں کہے نا ماں کہے کہ پتر تیرا باپ ہے تیرا کیونکہ پہلی درس گاہ ہے آئی گو دے ماں دی پہلی تربیت گاہ ماں دی گو دے ماں جے ہلا شیری دوے کہ پترائے دی کیڑی گالے سانو انہیں جیوں آئیاں میں اس کارچ اودوں دا اے دا ہی سیاپا کیتا ہے اے دے والو آج دن تک سکھ ملیا اے مائنڈ اچ دماغ اچ گل کی پری جا رہی ہے باپ دے خلاف کی دے خلاف باپ دے خلاف نوح علیہ السلام دی زوجہ مشرکہ تے پتر بھی کی بن گیا مشرک تربیت کون کر رہی ہے ماں اللہ ساڑے کران دے اندر اپنی رحمتہ فرما دے پھر کہہ دو مسلمانوں ذرا انہا لفظات غور کرے آجے حضرت نوح علیہ السلام اس طرح نظرہ اٹھائیاں نے اپنا چہرہ اٹھا لیا تے آوازاں دیتیاں آکھیا میرا لال دنیا کہیں دیئے ادا دل بڑا سخت ہے اللہ دی قسم ادا دل بڑا ہی نرم ہے ادا دل کردہ کہ میں دکھ اٹھا لا پر میری اولاد تے دکھ نہ ہون یہ باپ یہ جڑا چاندل حضرت نوح علیہ السلام نے آواز دیتی ہے آکھے آیا بنی ارکم معنا سورہ ہود 12واں پارا جدو آواز دیتی ہے آکھے آیا بنی او میرے لالا جاؤ میرے شہزادے آ جاؤ میرے دل دے چین میرے دل دا ٹکڑا آ جاؤ یا بنی ارکم معنا آ جاؤ میرے لالا جا کدھر جانا اے اندھا میں جانا کدھر گل کی حضرت نوح علیہ السلام آکھیا او میرے پتر آ جا اللہ دا عذاب آن والا ہے آ جاؤ میرے شہزادے آؤ اے طوفان آئے گا عذاب
آئے گا اللہ دی پکڑ آئے گی اتھے کوئی بچان والا نظر نہیں آئے گا یا بنی ارکم معنا ولا تکن مع الکافرین مسلمانوں اے نافرمانے انہیں باپ نو بابا بھی آکھنا گوارا نہیں کیتا انہیں اے بھی نہیں آکھیا ابو جی میرے بابل نہیں آکھیا بلکہ اندھا قالا سآوی الى جبل باپ نو کہندہ او جڑا پہاڑے او جڑا جھودی پہاڑے جدیاں چوٹیاں بڑیاں اونچیاں باپ نو باپ اکھنا میں گوارا نہیں کیتا حالانکہ ایک کون ہے باپ میں تے کہا کرنا اللہ دی قسم باپ یہ جیڑا کہندہ مولا جے میں SHO تے میرا پتر DSP ہونا چاہیے ہے اے باپ یہ جیڑا کہندہ جے میرے کول ایک پہلی ہے میرے پتر دیاں تو ہونیاں چاہیے نے اے باپ یہ جیڑا کہندہ اللہ میرے تو زیادہ ترقیاں میری اولاد نو دے دے صرف باپ ہی ہے جڑا کہندہ ہے کہ اللہ میرے تو ود میرے پتر نو دے باقی کوئی نہیں جے آندہ اے باپ ہی ہے جڑا دکھ اٹھا دے تے کدی وجہ تو اولاد دی وجہ تو اللہ دی قسم اٹھا کے میں آنا میں کر اجڑ دے ویکھے نے باپ دی وفات تو بعد میں گھر ویران ہوں دے ویکھے نے بربادی ہوں دی ویکھیے باپ دی موت تو بعد اللہ سڑے سارے آندے والدین تے رحم فرما بارلا محلہ بھی آمین کہہ رہے پتہ نہیں کدی آمین اللہ قبول فرما لینی اللہ سب دے ماں باپ تے رحم فرما جنہ دے زندہ نے اللہ صحت والی زندگی عطا فرما عزیزان من آمیرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا پیار نال آوازاں دیتیاں آکھیا میرا شہزادہ آ جاؤ میرے لال آ جاؤ کشتی تے اندر سوار ہو جاؤ انہیں آکھیا سآوی الى جبل عصمنی من الماء اور جڑا پہاڑے ہو دیتے چڑھ جاواں گا اپنی جان بچا لواں گا مینوں کچھ نہیں ہوئے گا اتنا بڑا پہاڑے اتنیاں چوٹیاں تے پانی کیویں پہنچے گا حضرت نوح علیہ السلام آکھیا قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم آج دے دن کوئی نہیں بچے گا کوئی کسی نو نہیں بچا سکے گا مگر جنہوں میرا اللہ بچائے گا وہ بچ جائے گا جدے تے اللہ رحم کرے گا وہ بچ جائے گا الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین میرے اقیرہ جنہوں میں وکھے آؤ اے باپ بیٹا گھلا کرتے نظر آئے رہے نے باپ نے آکھیا میرا شہزادہ انجنا کر آ جاؤ میرے لال اس طرح نہ فرمانیاں نہ کر آ جاؤ میرے اقیرہ آوازاں دیتیاں ادا جواب نہ اندر آیا یہ گھلا کر دیا اس طرح پانی دی چھل آئیے میرے اقیرہ پیرانو کھیڑ دیتا گیا انہا پیرانو ہلا دیتا گیا زمین دی طرف آیا اس طرح پانی نے چھل ماریے دوبارہ کھڑیاں کر دیتا پھر دوبارہ زمین دی طرف آیا بھائی ابو بکر صاحب توجہ میری طرف کرو تو آٹا دھیان کسے اور پاسے ہو گیا اور مسلمانوں انہا لفظات ذرا غور کرنا ویندیاں پاری دیاں موجاں ادھا پھیڑا خرق کر دیتا برباد ہو کے استر اللہ صاحب جدو سامنے آیا حضرت نوح علیہ السلام کون کہندہ کہ باپ دا دل سخت ہوندہ کون کہندہ کہ باپ بڑا متصدر میں اللہ دی قسم اٹھا کے آنا کہ باپ بیٹے نو
غصے ہوئے بعد دے اندر پچھتاندہ رہ جانا میں کیوں غصے ہویا میں کیوں اتنا غلط بولے آؤ میں کیوں اتنیاں بیزتیاں کیتیاں میں کیوں انہوں پریشان کیتا اے بھاپ جنہوں میں اس طرح کرتے ہیں ویکھے آؤ اور مسلمانوں اس جگہ تے باپ نے ہاتھ چک لے نے اللہ نال گلا کی دیا کال ڈائریکٹ ملا دیتی آکھیا میرے اللہ اے میرا لالے اللہ اے میرا شہزادہ اللہ میری آنکھیاں نہ تارا اللہ اے میرے سامنے ڈوب گیا غرق ہو گیا بنادا نوح ربہ وقال ربی ان ابنی من اہلی وَإِنَّ بَعْدَكَ الْحَقُ آکھے اللہ میرا شہزادہ اے میری اہل جو میرا بیٹا ہے رب آکھے انو خیال کرنا ہن اے دے واسطے دعا نہ کری ہن اے دے لی دعا یا نوحو انہو لیس من اہلک تیری اہل چو نہیں ہوں میں کہہ رہا ہاں کیوں جڑا فرما بردار ہوئے اوہی اہل والا ہوندہ ہے جڑا ماں باپ نو ویکھیا نہیں تسی کئی بندے بچے حل ویندے نے کئی بندے کہہ دیندے نے یار سدھا ہی ہے کوئی حرام دا ہی لگدا کوئی کیوں وجہ کی ہے او دے ماں باپ ہور طریقے دیتے اے ہور طریقے دا پھر مننا پئے گا اور کہنا پئے گا میرے بھائیو جڑا حلال دا کہلواندہ ہے اوہی مقدرہ والا بندہ ہے ذرا توجہ کریا جی اللہ عمل دی توفیق دے ذرا کبو آمین عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تیرا بدا قرآن آیا پروردگار عالم نے اعلان کیتا آکھیا ادھے واسطے دعا نہ کرنا ہن ادھے لئی ہاتھ نہ اٹھانا اور مسلمانوں اس جگہ تے میں ویکھیا اے کون ہے ذرا توجہ کرنا انہا لفظ عمل کون ہے جڑا کہندہ باپ دا دل بڑا سخت ہے کون ہے جڑا کہندہ باپ دے دل اندر بڑیاں سختی تے بہت کرستے میرے عقیرہ اے باپ یہ دیکھے آرہ بیٹے نظران دے سامنے انہیں جدو خواب دسے آسی آکھے آیا آفاتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین میرے عقیرہ گل کردہ اپنے باپ نل آندہ ابو جی پاپا منو خواب آیا تے میں خواب اندر ویکھے آؤ اب ایڈا کی ویکھے آ خواب اندر فرمایا میں خواب اندر تک کے آؤ 11 ستارے منو سجدہ کر دینے ایک چاند تے ایک سورج سجدہ کر دے تے باپ نے آواز ماری ہے آکھے آیا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیغیثوا لک کیدہما باپ دے دل اندر خیال آیا انہاں دے دل اندر شیطان وسوسہ پائے گا کہ تواڈی عزت کوئی نہ اتنی بہت سے زیادہ عزت عظمت تواڈا تے ویلیو ہی کوئی نہ ایک اللہ سارے تو اونچا بن گیا میرے عقیرہ پھر وقت آیا حضرت یوسف علیہ السلام جدو خیب ہوئے نے بھائیاں سکیاں پیرا نے سکیاں بھائیاں نے جدو انہوں تھو دے اندر سٹھے آؤ جدو کمے دے اندر کرا دیتا گیا میرے عقیرہ سکے بھائی نے انہاں ماریا دے سورا نل ماریا میں تے کہا کرنا ماؤ کہ اللہ گولوں ڈریا کر یہ نبی دی اولاد پر حسد نے کتھے پہنچا دیتا ہے
میرے آقیرہ کو اندر سٹیا گیا روندے پرلاتے واپس آئے نے حضرت یعقوب علیہ السلام واقعہ بابا سی سچے بھی ہوئیے تے تسا مننی کوئی نہ اگلی گل کی آکھیے کہ یوسف نو بگیار کھا گیا بھیڑیا کھا گیا حضرت یعقوب علیہ السلام اکھیاں بھر آئیاں چم چم بس پئیاں رو پئیاں نے 11 بیٹے اس طرح نظر دے سامنے ایک بیٹا نظر نہیں آیا ایک بیٹا نہیں دسیا حضرت یوسف علیہ السلام نظر نہیں آئے حضرت یعقوب علیہ السلام روندیا کہیں دیکھی نے واللہ المستعان علامات تصفون میرے آقیرہ 11 بیٹے موجود نے پر روئی جا رہے نے زارو قطار آنسو بہا رہے نے تے دل اندر خیال کیا آیا ہائے میرا یوسف کس حال اندر ہوئے گا جدو مغرب دا وقت آیا سورج غروب ہندہ جا رہے ہیں تے حضرت یعقوب علیہ السلام کہیں دینے ہائے میرا یوسف نظر نہیں آ رہا میرا یوسف کس حال اندر ہوئے گا او دی وجہ کے دل کہنا یوسف نو بیڑی نے نہیں کھاتا میرا یوسف زندہ ہے میرا دل کہنا کہ یوسف کسے مشکل اندر ہے اے باپ نو پتہ لگ جاندہ ہے ماں نو خبرہ مل چاندیاں نے اس جگہ تے آکھیا میرے یوسف آؤ میں نے کہنا رب دا قرآن کہنا یا اصفا علی یوسف انج رو رو کے کہتے میرا یوسف نظر نہیں آ رہا میرا یوسف کتھے گیا حضرت یوسف علیہ السلام نظر نہ آئے اگلا دن اور سے یاد آ میرے آقیرہ ایک کون ہے جڑا رو رہا اللہ دا نبی ہے بیٹے دے غم اندر بیٹے دی جدائی اندر بیٹے دے صدمیات اندر رون والا حضرت یعقوب علیہ السلام اج سارو قطار رو رہے ہیں ایک دن انجدہ آیا حضرت یعقوب علیہ السلام دے بیٹے ایدے کل چلے جانے نے اے عزیز مصر دی جگہ دے میرے اپیرہ بادشاہ بن گیا میرے اللہ بادشاہیاں دے دیتیاں عزتہ عظمتہ سانہ دے دیتیاں حضرت یوسف علیہ السلام دے بھائی سامنے آئے نے اللہ کو لو دعا کرے کر اللہ کسے دا محتاج نہ کرے اللہ تینوں میں نو سکے آؤ پتران دا بھی محتاج نہ کرے اللہ واسطے دعا کرے کر یہ محتاج کی بہت بڑا روگ ہے یہ محتاج کی بہت بڑا صدمہ ہے یہ محتاج کی بہت بڑا غم ہے یہ محتاج کی زندگی دے اندر میں دیکھیا کئی دفعہ مار دیئے کئی دفعہ زندہ کر دیئے یہ محتاج کیاں تو پناہ منگیا کر یہ نہ آکھیا وَتَصَدَّقَ عَلَيْنَا میرے اپیرہ صدقہ منگن واسطے آج عزیز مصر دی جگہ تے جیڑا بادشاہ بنیا یوسف او دے کل آگے کھڑے ہو گئے نے حضرت یوسف علیہ السلام میں مختصر گل کراؤں کہ یعقوب علیہ السلام رو دینے آکھیا یا اصفا میرے اپیرہ رو دیا ہائے میرا یوسف ہائے میرا یوسف ہائے میرا یوسف آخر وقت آیا انہا اکھیاں دی بینائی ختم ہو گئی ہے یا اصفا علی یوسف وَبِيَسْغَتَ عَيْنَاهُ مِنَ الْحُسْنِ وَهُوَ قَضِيمٌ میرے اپیرہ اکھیاں دی بینائی لٹ گئی ہے ختم ہو گئی ہے یوسف دی جدائی دے اندر 40 برے رون والا یعقوب روئی جا رہے ہیں 40 سال گزر گئے نے ہزاروں قطار روئی جا رہے ہیں یعقوب اج جناب مصر جو قمیض چلے آؤ اج مصر جو قمیض جڑے آؤ اریحا یوسف انج ٹھٹا لگا زمین دے گھرے نے حضرت یعقوب علیہ السلام میرے اپیرہ جدو زمین دے گر دیا
संभल दे आओ। आते ने अल्लाह मेरा यूसुफ नजर नहीं आउंदा, अल्लाह मेरा यूसुफ नहीं दिसदा, अल्लाह मेरा यूसुफ किथे होएगा, किस हालात ते किन हालात अंदर होएगा। रीहा यूसुफ ते नाला दिन लगदा है यूसुफ दियां खुशबूआं आ रहीयां ने। रीहा यूसुफ किथों कमीज टुरिया, पुत्र ने कमीज दिता है कि यह कमीज जाके अपने अब्बू को देना। किन्नी दूरों कमीज टुरिया। रीहा यूसुफ ते कह रहे ने मेरे यूसुफ दियां मैनू खुशबूआं आ रही ने। ये सख्त एले, ये सख्त एले मैं ते वेखिया, मैं ते वेखिया घर दे अंदर लाश है, माँ भी रो रही है, भैन भी रो रही है, सारे रो रहे हैं, लेकिन बाप उन्होंने कहता चुप कर जो, ना रो ना रोवो। मुसलमानों आप जाके पैलिया च नुकरा च सिर दे दे के रोंदा मैनू को वेख भी ना लगे। ये बाप जी, और मैं अल्लाह की कसम उठा के आना बाप तो बाद सुख नहीं झेला बदा, नहीं झेला बदा। तेरी वर्दी का ख्याल करे ते तेरा बाबा, तेरी सवारी का ख्याल करे ते तेरा बाबा, तेरे दुख सुख का ख्याल करे ते तेरा बाप है। मैं अल्लाह की कसम उठा के आना, मैं वेखिया छोटी जी मासूम कली है, अलाइड स्कूल का स्टूडेंट है, छोटा जिहा बच्चा है। फीस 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 7 महीनों की फीस हो गई। ते टीचर ने गुस्से हो के आख्या जा स्कूल तावी जे फीस लैके आवेगा। कहने लगा टीचर मेरी प्रिंसीपल नाल गल कराओ। प्रिंसीपल दे कोल गया, कहने लगा मैं थोड़ा जिहा तुहाडा सफ़र करवाना चाहना सर जी। उन्हें कहा बेटा खैरियत है? कहने लगा मेरे नाल चलो। कब्रस्तान चला गया, अपने बाप की कबर ते खलो के कहता बाबा मेरे स्कूल का प्रिंसीपल आया, इनू फीसां दे दो, इनू फीस दे दो बाबा, इनू फीस दे दो। प्रिंसीपल समझ गया कि टीचर ने इनू खारिज कर दिता है, स्कूल चो कढ़ दिता है। वो यार जिहड़ा धुप्पा च सड़े तेरे लिए, परदेस कट्टे तेरे लिए, फीसा दवे तेरे मुस्तकबिल लिए, दुध च पानी मिलाए बेईमानी करे तेरे लिए, भाई दे नाल लड़ पवे तेरे लिए, भैन नू छड़ दे तेरे लिए। बाप फिर बेचारा झूठे दा झूठा ही है, इहदा फिर भी कुछ नहीं। मेरे सोने नबी ने फरमाया सी जे तेरा बाप राजी है ते तेरा रब राजी है, जे तेरा बाप नाराज है ते तेरा परवरदिगार भी नाराज है। फैसला तुहाडे ते रहा, मेरा ते दिल जवाब दे गया, लेकिन मैं जरूर कहांगा, हाथ बन के अर्ज करांगा कि मां की खिदमत कर, लेकिन इस बोर्ड का भी ख्याल कर लै। ये बोर्ड तेरे घर का जंदरा ही, ये जो टुट जाता है, मैं बड़े बड़े रिश्तेदार छड्डिया वेखे ते टुटे ते धक्के मारदिया वेखे ने। अल्लाह मेरे तेरे हाल ते रहम फरमा।